اللہ راسیاں دی جاگیر دے وچ میں اپنی آپ سنجاپاں۔ بسم اللہ۔ بالکل ڈبہ پیک بھائی جان فیضو بھرا۔ اللہ راسیاں دی جاگیر دے وچ میں اپنی آپ سنجاپاں۔ اجے نوں سن کے پربت کمب جاون، میں او پرسوز الاپاں۔ اور کیڑی آپ نوں آپ سزا دیواں، لونا صاحب، کیڑی آپ نوں آپ سزا دیواں، گیا فکر دے شو وچ ناپاں۔ اوئے ہاں ملزم آپ کٹہرے وچ، اگوں عاقب جج وی آپاں۔ بسم اللہ، بسم اللہ، ذوق سلامت رہے۔ اے جیہڑے دوست پئے آہدن نا بھئی اتھے مشاعرہ پہلی ویری ہویا یا دوئی ویری ہویا، یا سنن دا کی ماحول ہے، او اس پنڈ دے کلچر توں ناواقف ہن۔ اے او پنڈ ہے جس پنجابی شاعری جس صنف وچ ہی ہووے، اتھے جنم لیا ہے۔ اتھے مہر محمد جنجڑ صاحب، مہر نور اکبر جنجڑ صاحب ورگے ڈھولے دے سائر ہوئے۔ اور کیڑا دین ایمان اے ٹھگ دا، اوئے ایڈا چاڑھ کے مل نہ لایا کر ہر ہک چمکیلے نگ دا۔ بہت شکریہ عزیزم۔ ایڈا چاڑھ کے مل نہ لایا کر ہر ہک چمکیلے نگ دا، تے اتھوں وگ ونج موم دا دل لے کے۔ ممتاز بھرا، اتھوں وگ ونج موم دا دل لے کے، نہ ویکھ تماشا اگ دا، نہ ویکھ تماشا، بہت مہربانی جناب، نہ ویکھ تماشا اگ دا، او کئی عاقب لج بے لجیاں نوں، بھاویں خون چا دے شہ رگ دا۔ بسم اللہ، بہت مہربانی، بہت شکریہ۔ جملہ احباب جی، بسم اللہ جی۔ ہک ہور دوہڑا کہ ہتھ عاقب رب توں پھس گیا۔ شراٹا گروپ والے جاگدے ہو؟ شراٹا گروپ دا موہری بیٹھا ہے سامنے۔ بسم اللہ، بسم اللہ جی، بہت شکریہ قبلہ، بہت نوازش بھائی جان، اللہ تہانوں سلامت رکھے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ سائیں، ہتھ عاقب رب توں پھس گیا ہے، ہن دوئی کریے یا تری کریے۔ اج جیویں دل لئی کولا اے وقت دا شاہ، اعتراض کریں جداں سی کریے۔ بسم اللہ۔ سائیں، جیویں دل لئی کولا اے وقت دا شاہ، اعتراض کریں جداں سی کریے، تے ہر منہ تے بکل خلوص دی اے، ہر منہ تے بکل خلوص دی اے، پہچان کسے دی کی کریے۔ اوئے او کملا سمجھ کے لٹ لیندا اے، جینوں مخلص سمجھ کے جی کریے۔ بسم اعتبار مرا دیندے۔ بسم اللہ، سلامت رہو۔ جتھے زمانہ اپڑ گیا بھائی جان، پچھلے بھرا توجہ کرنی ہے۔ کوئی کہیں تے کی اعتبار کرے، اج کل اعتبار مرا دیندن۔ بھائی جان، بندے رعیت دے آ کے لالچ وچ منصف سردار مرا دیندن۔ بندے، بسم اللہ، بہت شکریہ، بہت مہربانی۔ بندے رعیت دے آ کے لالچ وچ منصف سردار مرا دیندن۔ تے اس دور اچ عاقب سانگیاں دے، اس دور اچ عاقب سانگیاں دے بیکار خمار مرا دیندن۔ او جیڑھا غیر دے وار توں بچ جاوے، اونوں اپنے یار مرا دیندن۔ بسم اللہ، سدا سلامت رہو، وسدے رہو جی۔ بسم اللہ، مک گئی میری حاضری۔ بسم اللہ جی، بہت شکریہ جی۔ بسم اللہ، اے پورے شراٹا گروپ دی فرمائش ہے دوبارہ۔ یار، شراٹا گروپ واسطے کیہڑی شراٹے دار تاڑی ہونی چاہیے۔ بسم اللہ، بہت شکریہ۔ سارے گروپ دا حکم دوبارہ دوہڑے دا۔ بسم اللہ کہ سائیں، کوئی کہیں تے کی اعتبار کرے، اج کل اعتبار مرا دیندن۔ بندے رعیت دے آ کے لالچ وچ منصف سردار مرا دیندن۔ تے اس دور وچ عاقب سانگیاں دے بیکار خمار مرا دیندن۔ او جیڑھا غیر دے وار توں بچ جاوے، اونوں اپنے یار مرا دیندن۔ اسے واسطے نا رب نواز بھرا، زندگی دا لٹیا ہویا، سجناں دا ستایا ہویا، کسے تے زور نہیں سو چلیا۔ اپنے دل دے اگوں ہتھ بنھ کے اپنے دل نوں پیا آہدا اے، بھئی دلا، او دلا، کجھ نہیں لپت وی لپیاں چوں، اس غلط وپار دی بس کر۔ بسم اللہ بھائی جان، دلا کجھ نہیں لبھت وی لپیاں چوں، اس غلط وپار دی بس کر۔ اوئے اج دور ای وقت پرستی دا، بے لوث پیار دی بس کر۔ تے بھائی ظفر، تیرا سنگت چوں عاقب کی کجھ کھڑیا اے، تیرا سنگت چوں عاقب کی کجھ کھڑیا اے، ہن گین شمار دی بس کر۔ اوئے بندے بانہہ تے سائیں کے سر کپ لیندن، انھے واہ اعتبار دی بس کر۔ بسم اللہ، بہت شکریہ، بہت مہربانی۔ بسم اللہ جی، بہت نوازش، بہت شکریہ۔ سائیں، بڑی سوہنی حاضری ہو گئی۔ اس جس او رلائی، اس دی گل پیا کرینا، او وی ساڈا بھرا ہے۔ جی ہاں، جی ہاں، بزرگ ساڈا، کوئی پرایا نہیں۔ ہک دور آہی، اسی وی خاص ہاسے۔ پتہ نہیں ممتاز بھرا تینوں یاد ہے کہ نہیں۔ ہک دور آہی، اسی وی خاص ہاسے، خاص ہاسے، سانوں عام کیتوئی مڑ چھوڑ گئے۔ بسم اللہ، وسدے رہو۔ شراٹا گروپ والے ہو جگہ آئے، دوہڑے دیاں چڑھے ہی لینا تھے۔ سائیں، ہک دور آہی، اسی وی خاص ہاسے، سانوں عام کیتوئی مڑ چھوڑ گیو۔ اوئے ساڈے مل دی کہیں نوں بھل کائی ناہی، بے دام کیتوئی مڑ چھوڑ گیو۔ تے ہویا کی کہ اساں عاقب پتھر مزاجاں نوں پہلے رام کیتوئی مڑ چھوڑ گیو۔ او دھنگی ساز بنا کے بے دردا بدنام کیتوئی مڑ چھوڑ گیو۔ بسم اللہ جی، بہت شکریہ، پورے گروپ دی حوصلہ افزائی دا بہت شکریہ، بہت مہربانی۔ بسم اللہ جی، بہت شکریہ جناب، سارے فیصل آباد والے بھرا، جملہ احباب، بہت نوازش، بہت شکریہ۔ سائیں، ایہہ تاں ہک دور آہی نا بھئی اسی خاص ہاسے، ہک ہور دور مینوں یاد آیا ہے۔ ممتاز نوں ویکھ کے اج بہوں دور یاد پئے ہوندے۔ کیتی آ یاد ہو؟ ہاں، اوداں ایہہ دھوتیاں والا کم کریندا ہے۔ پتہ نہیں ہن کتنی ترقی کر گیا اللہ۔ ہاں؟ بڑی ترقی کر گیا۔ ہاں، ہاں، وقت۔ او دور پچھلے چنگے ہوندے۔ ہاں، او دور مینوں یاد آیا ہے بھئی، ہک او دور آہی، میری جھگی اچ آ کے تینوں اپنا وسر محل ونجنا۔ بسم اللہ، ڈاکٹر منور جاگدا ہے؟ بھائی مقبول تسلیم، ہک او دور آہی، ساڈی جھگی اچ آ کے تینوں اپنا وسر محل ونجنا۔ ساری رات گزرنی ہاسیاں وچ، دینہہ لوڈ کریندیاں ڈھل ونجنا۔ تے ممتاز بھرا، اوداں ہوندا کی آہی، میرا ذری ہک موڈ خراب ہو ونجے ہا، تیرے دل اچ مچ تھڑتھل ونجنا۔ او مینوں عاقب پیار دا عرش وکھا کے تیرا حق ناہی سنگت توں مل ونجنا۔ بسم اللہ۔ تے ہک ہور دور، شراٹا گروپ والے ہو، ہک ہور دور مینوں یاد آیا ہے بھئی کوئی دور آہی، پوری پوری رات خدا دی میری سک دی پیگھ جھٹاوے۔ بھائی جان، کوئی دور آہی، بھائی افضل عتیق صاحب، بہت شکریہ، بہت مہربانی بھائی جان، بہت نوازش قبلہ۔ کوئی دور آہی، پوری پوری رات خدا دی میری سک دی پیگھ جھٹاوے، گل کدن دی اے، میری سک دی پیگھ جھٹاوے۔ اور میرے سر تے جدن جھٹاندے ہن بختاں دے بوٹے ساوے۔ تے اوداں ہوندا کی آہی، میرے سر تلوں ہول توں بانہہ ناہی کڈھدا، میرے سر تلوں ہول توں بانہہ ناہی کڈھدا۔ اللہ وت او دور وکھاوے، جو چڑیاں نوں آکھنا نہ بولو، میرا عاقب جاگ نہ جاوے۔ بسم اللہ جی، بہت شکریہ، بہت نوازش، بہت نوازش جی۔ عاقب صاحب دوبارہ۔ جی بسم اللہ جناب، فیصل آباد توں آئے ہوئے جملہ مہمانان گرامی، بسم اللہ، تسی اتھوں دے ہو۔ خدا دی میری سک دی پیگھ جھٹاوے، میرے سر تے جدن جھٹاندے ہن بختاں دے بوٹے ساوے، میرے سر تلوں ہول توں بانہہ ناہی کڈھدا، اللہ وت او دور وکھاوے، جو چڑیاں نوں آکھنا نہ بولو، میرا عاقب جاگ نہ جاوے۔ ہک دور ہوندا ہے بھائیا، دو بندے ایویں ہک دوجے دا ہتھ نپ کے نا، ربن بھرا۔ دور دور دی گل ہے۔ ایویں رل کے جاون، سنی جئی جگہ، جنگل دا ماحول۔ ایہہ گلاں کریندے کریندے نا بھائی جان، بھائی آفتاب، ایہہ گلاں کریندے کریندے ہک نوں وچوں گل یاد آئی، اس آکھیا، یار میرا اک لگدا اے کہ بہوں نفیس اے۔ اس اوہدا ہتھ چھڈ دتا۔ اس آکھیا، تیرا لگدا کیہڑا نفیس اے؟ نفیس تاں ہویا میرا لگدا۔ بھائی جان توجہ کرنی اے جی۔ حاجی محمد افضل ناز صاحب دوبارہ خرامہ خرامہ تشریف لے آ رہے ہن۔ تشریف رکھسن کرسی تے، میں شعر اگاں شروع کریساں۔ بھائی جان، جیسے اس آکھیا نا بھئی تیرا کیہڑا نفیس اے، نفیس تاں میرا اے۔ اوہنوں کاوڑ چڑھ گئی، اوہ کھلو رہیا۔ اس آکھیا، تیرا کدوں نفیس اے؟ تیرا میرے دا پاسوں وی نہیں بندا۔ گل بھائی جان نہیں اے۔ توں توں میں میں توں، تکرار توں، بحث توں، ہتھو پائی تائیں آ گئی۔ ہک دوئے نوں مار مار کے ویران کر دتا نے۔ او آکھے میرا ڈھیر نفیس اے، او آکھے نہیں میرا ڈھیر نفیس اے۔ لگی لگی بھائی جان، لگی اپنی اپنی پروان ہوندی اے۔ ہک دوئے دے چہرے زخمی کر دتے نے، ہک دوئے دے وال پٹ چھوڑے نے۔ ڈاکٹر صاحب آ گئے۔ ڈاکٹر ممتاز صاحب دی حاضری بھائی، انہاں واسطے تاڑی ہونی چاہیدی اے۔ ڈاکٹر ممتاز صاحب، ککڑ صاحب، بسم اللہ جی۔ ایہہ بھائی، ایہہ ٹنڈا اے۔ اوہ تاڑی وگدی سی۔ تاڑی ہمیشہ بھائی دو ہتھاں نال وگدی اے۔ ایہہ پہلا بندہ جیہڑا سوٹا، اچھا ٹھیک اے، سوٹے والی تاڑی۔ جی بھائی ظفر کھوکھر صاحب، اللہ تہانوں سلامت رکھے، لائیو مشاعرہ سندے پئین۔ گل اتھوں جناب پک کرنی اے کہ ہک دوئے نوں مار مار کے زخمی کر دتے نے۔ او اپنی گل تے پکا اے، میرا ڈھیر نفیس اے، او اپنی گل تے پکا اے، میرا ڈھیر نفیس اے۔ ہن دھمی دے لڑن لگے۔ ممتاز اگاں آ جاؤ، ڈاکٹر صاحب اگاں آ جاؤ۔ خیر ہووے، کتھے ٹائم اپنے خیال کچھ 5 منٹ ہور رہ گئے نا اپنے۔ بسم اللہ۔ ڈاکٹر صاحب ہن آئے، انہاں دے حصے تے 5 منٹ ودھائے۔ بسم اللہ سائیں جی، بسم اللہ، تشریف رکھو۔ ہن نا دوویں تھک گئے، ہک دوئے نوں کوئی نہیں نے جنایا، لڑائی انہاں اپنی بھرپور رکھی اے۔ کہانی آکھ کر کے ایدوں اودوں ویکھن، کوئی اللہ دا بندہ گزردا نا تے سانوں چھڑایا، چلو رولا مک جاوے ہا۔ اللہ دا بندہ قدرتی اس دیوار، اس راہ گزر توں، اس راہ توں ٹپیا کوئی نہ۔ ہن صبح دے لڑن لگے ہن پیشی تک، ہک دوئے نوں ویران کر دتا نے۔ بھائی جان بویا اے، بھائی جان تشریف رکھیا اے۔ بسم اللہ۔ ہر لفظ تے ہن کملے نوں سدن لگ گئے نا، پرانیاں گل سنی، آ گل سنی۔ پہچان کائی نہ نے بھئی ایہہ کملا اے۔ جس ویلے تھوڑا جیہا نیڑے آیا، دوواں سنجاتا بھئی ایہہ تاں اپنے چک والا کملا اے۔ ہک دوئے لو ویکھیو نے تے مڑ کملے لو ڈٹھیو نے۔ سید محسن نقوی فرمایا ہی کہ اب تو محسن کے تصور میں اتر رب جلیل، اس اداسی میں تو پتھر بھی خدا لگتا ہے۔ جتھے فیصلہ کرن والا لبھدا ہی کوئی نہ پیا ہووے، شراٹا گروپ والے، اتھے کملا ہی ستھی ہوندا اے۔ ڈاکٹر صاحب، کملے نوں سد لیا نے، کملا کجھ گھبرانا ہویا۔ جی حکم۔ ہک بولیا، اس آکھیا، ایہہ دسو، میرا بیلی ویکھیا ہویا اے؟ کملے سر ہلایا، ویکھیا ہویا اے۔ ایہدا بیلی ویکھیا ہویا اے؟ کملے مڑ سر ہلایا، ویکھیا ہویا اے۔ ہک فیصلہ کرنا اے، ایمان دی دسنی اے، ڈھیر نفیس کیہڑا اے؟ بھائی رب نواز زندگی چ ایڈا پروٹوکول کملے نوں پہلی واری ملیا۔ کپڑے شپڑے سدھے کر کے، جی حکم۔ اس آکھیا، ایمان دی دسنی اے، ڈھیر نفیس کیہڑا اے؟ جس لے گل ایمان دی آئی اے، بھاویں کملا ہئی، ٹھڈا ساہ نکل گیا سی۔ آہدا، جے ایمان دی تاں پچھدے ہو تاں تساں دوہاں نالوں میرا ڈھیر نفیس۔ بسم اللہ، ہو گیا میرا مشاعرہ پورا، جوانیاں مانو۔ بسم اللہ جی، سلامت رہو، بہت شکریہ۔ پورے گروپ دی حوصلہ افزائی دا بہت شکریہ کہ تیرے ہتھ نوں جدن دا ہتھ لایا اے، دوہری پیار دی چس ہو گئی اے۔ بسم اللہ، وسدے رہو جی، سلامت رہو۔ ایہدا کوئی بقایا ہی تے کلیئر کر۔ احسان دانش بھائی، کوئی لین دین تے نہیں آپاں تے تہاڈا؟ ہلا، او اے سیر گاہواں تے نا، اے عیداں بقرعیداں دے موقع تے یا کوئی 14 اگست ہووے تے اے اٹھ سجائی ودے ہوندے نے۔ ہن ساڈے کول تاں عام ہوئے، لیکن شہریاں بندیاں نوں او نویں گل معلوم ہوندی اے۔ او ساحل سمندر تے ہک بیلی اٹھ سجائی ودے تے ہک فیملی نکلی، او مائیاں نال، انہاں دا دل بن گیا کہ اسی اج اٹھ دی سواری کریے۔ انہاں بھاڑی نال او اٹھ والے نوں آکھیا بھئی مکا لا باؤ۔ اس آکھیا جی 20، 20 روپیے سواری دے تے 1 کلومیٹر ائیں لے جاونا تے کلومیٹر ائیں لے آونا۔ انہاں آکھیا تے رولا ہی کوئی نہیں، 20، 20 انہاں دے چھوڑے۔ اٹھ اس بہایا۔ ہن او بہن لگیاں نا تے بھاڑی ہن مڑ مڑ آکھے اٹھ والا، آرام نال بہویا اے، قابو ہو کے بہویا اے۔ حوصلے نال بہویا ہے۔ او بہہ گئیاں، انہاں کہیا ٹھیک ہے۔ اس توں مہار تنکی نا، تے اٹھ، او اگلے پاسوں اٹھیا تے اگلیاں پچھے ڈھے پئیاں، پچھلے پاسوں اٹھیا تے پچھلیاں اگاں آ پئیاں۔ ہن کپڑے چھنڈن دی گتی، او گھابریا کھلا تے کول آیا۔ او تہانوں میں مائی آہدا تاں رہیا بھئی قابو ہو کے بہویا ہے، آرام نال چڑھیا ہے۔ او وچ جیہڑی ڈھیر وڈیری آہی نا، او اس کہ تیرا ککھ نہ رہے، توں ایہہ تاں کوئی نہیں نا دسیا بھئی ایہہ دو ویری اٹھیندا ہے۔ تاڑی اک واری ہونی چاہیدی، سارے بھرا جاگن دا ثبوت دیونا۔ میں مکیندا پیا اپنی حاضری، بسم اللہ سائیں۔ بہت شکریہ۔ آئے بندہ تے دے او چ کھڑا کرا یار۔ ایہدی سانوں بڑیاں لوڑاں، اگلے مشاعرے تے کم ہوسی۔ بسم اللہ جی۔ جی۔ او صحیح پیا کریندا، سپیکر والا جھٹ پٹ سائیں جاندا۔ چلا کے نا فکس کر کے، شاباش ہے بھائی۔ اللہ تینوں سلامت رکھے۔ اور سمجھدا تو نہیں نا بے چنتا۔ کھڑو کر موڑ۔ ہاں، تھوڑے جیہے کھڑو کر پاؤ۔ او عید تے چھٹی ہوئی نا باہرلے ملک چ، تو سارے بندیاں نوں پئی ہوئی بھئی کیویں سیٹ جہاز تے مل جاوے۔ دو پٹھان تے ہک پنجابی، اے بچ گئے، سیٹ کائی نہ ملی جہاز وچ۔ انہاں آکھیا جی کسے طریقے نال سانوں وی لئی جاؤ۔ بھائی جان، فیر او نا، انہاں آکھیا ہور تاں طریقہ کوئی نہیں آ، جیہڑا ڈنڈا جہاز دا ہیٹھ ویہندے پئے ہو، ایہدے نال لڑک کے جے جا سکدے ہو تاں 45 منٹ دا سفر ہے، 50 منٹ دا کیہڑا مسئلہ ہے؟ انہاں آکھیا کوئی رولا ہی نہیں۔ جس لے پٹھان آکھیا کوئی رولا نہیں، پنجابی نوں وی عزت بزتی دی آہی۔ اس آکھیا جی ٹھیک ہے جی۔ او جناب ہیٹھلے ڈنڈے نال چمبڑ گئے۔ جہاز فل اتلی پرواز جس لے ہویا نا، جہاز وچ کوئی فنی خرابی بن گئی، جہاز کمبیا۔ انہاں باہر سپیکر کڈھ کے اعلان کیتا بھئی ہک بندہ جیہڑا ہے نا، او اضافی ہے وزن توں، ہک بندہ دھک مارے، جہاز بچدا نہیں تاں سارا جہاز گیا۔ اس نے پنجابی جیویں ٹنگے ہوئے نا، اس آکھیا میں اتنیاں سواریاں دے مگر قربانی دیندا پیا، میں اے دھک مریندا پیا، اے جہاز توں میں اے دھک مریندا پیا، تے تاڑیاں۔ او دوواں پٹھاناں تاڑیاں ماریاں، دوویں ڈھائے۔ بسم اللہ جی۔ بہت شکریہ قبلہ، بہت نوازش سائیں۔ بسم اللہ، ہن لطیفیاں نوں شروع ہو گیا سے نا، اے کم ہو جاونا لما۔ بھائی جان، تیرے ہتھ نوں جدن دا ہتھ لایا ہے، دوہری پیار دی چس ہو گئی ہے۔ اے کڑی پتل دی ودھ گئی ہے سونے توں، تیرے نال جو مس ہو گئی ہے۔ تے اسی آکھے حسن شناس ہاسے، تائیں جند بے وس ہو گئی ہے۔ شراٹا گروپ آلیو، سوہنے بہوں بہوں ویکھن دنیا تے، تیتھے آن کے بس ہو گئی۔ بھائی جان۔ ٹھیک، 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 ٹھیک ہے جناب، بسم اللہ۔ جی، جی، ضرور جناب، بسم اللہ جی، بہت شکریہ۔ اے میرے نکے بھرا دی فرمائش ہے جی، بسم اللہ۔ میرے عزیز دی فرمائش ہے کہ ڈھیسیں کدی تاں خیر محبتاں دی جھولی آس دی تان کے امنا۔ آ تیرے ورگا عاقب دسدا ہی کوئی نہیں، ساری دھرتی چھان کے امنا۔ تے مینوں کملا سمجھ کے تاک نہ دے۔ اس نے یوں ہی مذاق میں پاگل کہا مجھے، ہر شخص نے پھر ہاتھ میں پتھر اٹھا لیے۔ مینوں کملا سمجھ کے تاک نہ دے، تیری شکل سنجھان کے امنا۔ او تیری اکھیں دا مقناطیس چھکیندا ہے، بھلا میں کوئی جان کے امنا۔ بہت شکریہ، بہت مہربانی بھائی جان۔ سائیں، آخری دو دوہڑے میری حاضری دے، کیونکہ کافی سارے دوست انتظار کر رہے ہیں حاجی محمد افضل داد صاحب دا، حاضر دور دے بہت خوبصورت منجھے ہوئے شاعر، جنہاں انشاءاللہ میرے توں بعد پڑھنا ہے۔ دو دوہڑے حاضری دے طور تے آخری کہ پابندیاں ہن پر پیار جو ہویا، جیویں میں لونا انجے او لوندا ہے۔ شراٹا گروپ والے جگہ آیا، آخری دوہڑے میرے دو، محنت ویکھنی ہے کہ پابندیاں ہن پر پیار جو ہویا، جیویں میں لونا انجے او لوندا ہے۔ ہک بئے توں صبر اشاریاں وچ، کدی میں کھونا، کدی او کھوندا ہے۔ تے مڑ عاقب ہار امیداں دے، کجھ میں پونا، کجھ او پوندا ہے۔ ڈاکٹر ممتاز حسین، کجھ میں پونا، کجھ او پوندا ہے۔ او دوویں گھر مجبور آئیں، کی کریے، ایدے میں رونا، اودے او روندا۔ بسم اللہ۔ ایدے میں رونا، بہت شکریہ قبلہ، بہت مہربانی۔ ایدے میں رونا، اودے او روندا، تے ہوندا کی اے؟ کہ جداں عاقب مل کے پھٹن لگیندا اے، انج حسناں دا اظہار ہوندا اے۔ بن ویندن حلقے پلکاں تے، ہر اتھرو ماتمدار ہوندا اے۔ تے ساڈی حالت ویکھ کے واہ قسمت، کھلا ہسدا جگ چودھار ہوندا اے۔ اوئے او وی ہسدن جیہڑیاں مندیاں تے، نہ گھر ہوندا اے نہ باہر ہوندا۔ زمانہ بڑے شوق سے سن رہا تھا، ہم ہی سو گئے داستاں کہتے کہتے۔